آوے۔ دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے۔ حضور، انہاں چہرے ویکھنے نیں کہ ایہہ شادی تے کون کون خوش ہویا اے۔ میں دلہن تے دلہا پڑھ رہیا۔ دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے۔ دلہن دا ناں اے زہرا۔ ہتھ اوہ کھڑا کرے جنہوں دلہن دا ناں سن کے ایمان تازہ ہویا ہویا۔ اجے اوہ بندہ ہلے اجے نہیں۔ ہاں، دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے، دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے، دلہن وی لاجواب اے۔ دلہن تے دلہا دوویں وارث نیں دو جہان دے۔ جیہڑا رہ گیا، رہ گیا۔ دلہن تے دلہا دوویں وارث نیں دو جہان دے۔ دلہن تے دلہا دوویں وارث نیں دو جہان دے۔ توجہ ہووے۔ اوہ اپنی تھاں نواب اے، ایہہ اپنی تھاں نواب اے، اوہ اپنی تھاں نواب اے۔ اوہ بندہ ہتھ دوویں چکے گا جیہڑا دوناں گھراں نوں نواب مندا اے، 5 سیکنڈ واسطے ہتھ تھلے نہیں کرے گا۔ اوہ اپنی تھاں نواب اے، ایہہ اپنی تھاں نواب اے۔ دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن وی لاجواب اے۔ کجھ جوڑیاں دی شادی طے کردے دنیا والے۔ کیا کہا؟ کجھ جوڑیاں دی شادی طے کردے دنیا والے، کجھ جوڑیاں دی شادی طے کردے دنیا والے، پر اس جوڑے دا خدا نے خود کیتا انتخاب اے، اس جوڑے دا خدا نے۔ جیہدے منہ تے رونق آئی اے، جیہدے چہرے تے نور آیا اے۔ ہاں، اس جوڑے دا خدا نے خود کیتا انتخاب اے۔ دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن وی لاجواب اے، دلہا وی لاجواب اے، دلہن وی لاجواب اے۔ میرے نبی دی بیٹی تطہیر دی کلی۔ اک وار سبحان اللہ بولو، جیہڑا بندہ رہ گیا فیر مسئلہ بنے گا۔ سبحان اللہ بولو ذرا۔ میرے نبی دی بیٹی تطہیر دی کلی، میرے نبی دی بیٹی تطہیر دی کلی، یعنی کہ اس کلی نوں اج مل گیا گلاب، یعنی کہ اس کلی نوں اج مل گیا گلاب اے۔ دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے، دلہن وی لاجواب اے۔ وڈے گھر دی شادی اے تے پنڈ چ وڈے گھر دی شادی ہووے تے کمیاں نوں بڑی آس ہوندی اے۔ کہ کچھ نہ کچھ ملے گا۔ ہن ایہہ شادی وڈے گھر دی اے، تے جیہڑے اس گھر دے کمی نیں، ہتھ چک کے سبحان اللہ بولن گے۔ ہاں، مقطع سننا ذرا۔ زہرا علی دی شادی، شادی۔ شادی، شادی۔ زہرا علی دی شادی، حاکم توں کر منادی۔ زہرا علی دی شادی، حاکم توں کر منادی۔ اج لاگ جن منگیا، قسمت اوہدی خراب اے۔ اج لاگ جن منگیا، قسمت اوہدی خراب اے۔ دلہن دا ناں اے زہرا، دلہا ابو تراب اے۔ دلہن وی لاجواب اے۔